الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأعمال كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ان اندر فرق ضرور ہے انج فرق ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور تے کوئی تنگ تن دیاں کپڑیاں تو کوئی کھا مغرور اس بات نو یاد رکھ تو حافظ ہر ایک نے مرنا ضرور تے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش مغل چلیا کوئی پڑھیا
नाज ते नखरियां विच कोई रेत गरम ते थल चलिया ते कोई भुल गया मकसद आवन दा कोई भुल गया मकसद आवन दा कोई करके मकसद गल चलिया इते घर कोई यार मुसाफिर गए कोई अज चलिया कोई कल चलिया। मुख्तसर हम्दो सना दुरूदो सलाम दे बाद ज़िवकार मुअज़्ज़ज़ सामाईन व सामियात, अल्लाह ताला दा बेहद शुक्र है कि उस मालिक ने अपनी रहमत और तौफीक खास नाल सानू अपने घर मस्जिद दे अंदर किताब व सुन्नत दियां बातां सुन सुनाण वास्ते जमा होने दी तौफीक अता फरमाई। मेरी दुआ है अल्लाह ताला साडा सारियां दा मिल बैठना, अहबाब दा इस दरसे कुरान दा एहतमाम इंतज़ाम फरमाना, मस्जिद इमाम खतीब मुंतज़मीन मुआविनीन नमाजी हजरात जमाती अहबाब बिलखसूस भाई मोहम्मद काशिफ साहब, अल्लाह सब दी मेहनत कोशिश कावश अपनी बारगाह दे अंदर कबूल व मंजूर फरमाए। साड़ी बज़म दे अंदर मौलाना मुख्तार अहमद सल्फी साहब, मौलाना अब्दुल मालिक नसीम साहब हाफिज़हुल्लाह तशरीफ़ फरमा ने, अल्लाह ताला इन्हां दा बैठना अपनी बारगाह दे अंदर कबूल व मंजूर फरमाए। कुरान पाक दी सूरह ताहा दी एक आया मुबारका तुसां अहबाब दे सामने तिलावत करन दी सादत हासिल कीती। अल्लाह ताला ने इस आया मुबारका दे अंदर इंसान दी पूरी हकीकत बयान कीती। जो इंसान अपना ताल्लक कुरान पाक नाल मजबूत रखदा है उन्होंने अपनी हकीकत दा पता हुंदा है। जिहड़ा बंदा कुरान पाक नाल टुट जांदा है वो अपनी हकीकत भुल जांदा है। इंसान ही है जिहड़ा इंसान नू, कुरान ही है जिहड़ा इंसान नू उहदी हकीकत दसदा और सही रस्ते दी रहनुमाई करदा है। मैं अपनी गुफ्तगू दे आगाज़ दे अंदर ही तमाम अहबाब दे अगे दरखास्त करांगा, कुरान पाक दी तिलावत करया करो, रोज़ाना करया करो और भावें एक रकू पढ़िया करो, तर्जमे नाल पढ़िया करो, क्योंकि कुरान पाक मुकम्मल ज़ाबता हयात इंसान दी रहनुमाई करदा। इन्ना हाज़ल कुरान यहदी लिल्लती हिया अक़वम, ये कुरान हदायत बन के आया। कुरान पाक जिहड़ा पूरे दा पूरा हदायत है उहदी एक आयत तुसां अहबाब दे सामने पढ़ी है। अल्लाह ताला ने ऐलान फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम मिनहा खलकनाकुम। अल्लाह फरमादे इंसान नू असी मट्टी दे अंदरों पैदा कीता, व फीहा नुईदुकुम, फिर एक वक्त आना है इस मट्टी दे अंदर इनू दबा दिता जाएगा, छुपा दिता जाएगा। व मिनहा नुखरिजुकुम तारतन नुखरा, फिर एक वक्त आना है कि इस मट्टी दे अंदरों उठा के अल्लाह ताला अपने सामने खड़ा करेगा। ए तीन हालतां दे अंदरों हर इंसान नू गुजरना पैना। मिनहा खलकनाकुम दी तफसीर लिखदे आ मुफस्सिरीन लिखदे ने कि ये तो मुराद सब तो पहला तो हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम ने, अल्लाह ताला ने उन्होंने मट्टी अंदरों पैदा किया। फिर इंसान दी जितनी भी खुराक है सारी दी सारी खुराक दा इंतजाम अल्लाह ताला ने किथों कीता? मट्टी दे अंदरों। आसमाना तो बारिश होंदी है ते किथे? मट्टी ते। जमीन दे अंदरों अल्लाह ताला ने सारे इंसानां दी हर किस्म दी खुराक दा इंतजाम कीता है। फल उगदे ने, फलों वाले बूटे उगदे ने ते जमीन दे अंदरों अनाज, जमीन दे अंदरों अलगरज अल्लाह ताला ने हर चीज़ मट्टी दे अंदरों पैदा कीती है। ते एक दिन आने जिहड़ा इंसान मट्टी दे अंदरों पैदा होए उहदी खुराक भी मट्टी दी, ते एक ना एक दिन इंसान ने मट्टी दे अंदर मट्टी हो जाना।
تے کادی آکڑ، کادا تکبر، کادا غرور، کادی چدراہٹ، کادی خطابت، کادی سرداری، کادی جناب ڈیرے داری. انسان نو اپنی حقیقت نو یاد رکھنا چاہیے. اللہ تعالیٰ نے نا قرآن پاک دے اندر انسان دی حقیقت بیان کیتی بڑی محبت نال. انشاءاللہ مختصر جہا تین حالت انسان دیاں بیان کر کے تساں احباب کو اجازت چاہواں گا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اعوذ باللہ من الشیطان الرجیم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. فرمایا انسان آسا تنو مٹی دنوں پیدا کیتا ہے، پھر ایک دن آنا اس مٹی دندر چلا جانے، پھر ایک دن آنا اس مٹی دنوں اللہ تعالیٰ نے تنو اٹھا لینے، اپنے سامنے کھڑا کر لینے. اس بات دی وضاحت اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورہ مومنون دندر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القیامت تبعثون. اللہ فرما دے انسان اسا تینو مٹی دنوں پیدا کیتا، تیرے دنیا تے آن دا سبب میاں بیوی دا جے طریقے نال ملاپ ہوئے، نکاح ہوئے، پانی دا ایک قطرہ ماں دے رحم دے اندر گئے. اللہ فرماندے نے ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة. اس پانی دے قطرے نو لوتھڑا بنایا تے اللہ نے، اس لوتھڑے دا گوشت بنایا تے اللہ نے، گوشت دیاں ہڈیاں بنائیاں تے اللہ نے، ہڈیاں دے جوڑ کے اتے گوشت چڑھایا تے میرے اللہ نے. فتبارک اللہ احسن الخالقین. بابرکت میرے رب دی ذات جن نے ڈی سونی تخلیق کیتی ہے. اے ماں دے پیٹ دی پیکنگ گپ گھنیرے نے جوڑ پہ جوڑ دے سونیا بندیا تیرے نے. ماں دے پیٹ دی پیکنگ گپ ہنیرے نے جوڑ پہ جوڑ دے سونیا بندیا تیرے نے. کاریگر پیا گوشت گڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ میٹیریل لوڑ دائے. پیچھے مار کھاں جاتی ویکھے اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی. تو ایک پانی دا قطرہ ایک گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے. ساری دنیا اللہ پاک بنائیے سانجی غور شریک نہ سانی کائیے. اللہ تعالیٰ نے تیری تخلیق دا تذکرہ کیتا. بنان والا کون ہے؟ اللہ. تے اللہ فرماندے نے میرے بندے تینوں بنان دا میرا کوئی مقصد ہے، میرا کوئی مقصد ہے. اللہ جی کی مقصد ہے؟
فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، انساناں تے جنہاں نو اسی پیدا ہی اس واسطے کیتا ہے کہ ساڈی عبادت کرن. ساڈی یہ مطلب جس انسان دی زندگی دے اندر عبادت نہیں، وہ انسان ہی نہیں، کیونکہ وہ اپنا مقصد بھول گیا ہے. وہ دے دنیا تے آن دا مقصد جڑا سی، وہ مقصد جڑی چیز دا مقصد نہ ہوئے تے انہوں کباڑ وچ لوگ سٹ دیندے، جڑی کام دی چیز نہ ہوئے تے کتے سٹ دیندے نے؟ کباڑ وچ. تے جس انسان دی زندگی دے اندر عبادت کوئی نہیں، نماز کوئی نہیں، روزہ کوئی نہیں، رب رسول دی محبت کوئی نہیں، وہ انسان دی زندگی کا دی ہے؟ اللہ اکبر. اللہ ہن دنیا دی زندگی دے اے جویں دے معاملات نے، اس تو بعد ان معاملات دا بندے نو قبر دے اندر بھی سامنا کرنا پینا ہے اور حشر دے اندر بھی سامنا کرنا پینا ہے. او اسی آپے سنوارنے نے. ہن ساڈا دل کردا ہوئے 5 مرلے دا مکان بنانا ہے تے او دے اندر رہنا ہے، تے جڈی سکون دی زندگی گزارنی ہوئے بندہ انیاں اس 5 مرلے دے مکان دے اندر سہولتاں مہیا کر دے. او دے اندر چپس لگاندا ہے، پتھر لگاندا ہے، ٹائل لگاندا ہے، پکھے لگاندا ہے، کولر لگاندا ہے، اے سی لگاندا ہے، ہر ایک سہولت مہیا کرن دی کوشش کردا ہے تاکہ اس مکان دے اندر رہندیاں مینوں کوئی پریشانی نہ بنے. یہ دنیا دا مکان ہے نا، عارضی مکان ہے. پتہ نہیں آج اس مکان نو چھڑ کے چلا جانا ہے، پتہ نہیں کل چلا جانا ہے، پتہ نہیں پرسوں چلا جانا ہے. جس کوٹھی دا آج میں مالک بن کے بیٹھا، کل میرے بچیاں بن جانے، کل انہاں دے بچیاں بن جانے، پتہ نہیں کدے نصیباں وچ کدوں کی ہو جانے. رات دنیا دا عارضی مکان، او دے واسطے بندہ دن رات محنت کر دے، فلاں بھی بنا لواں، فلاں بھی بنا لواں، فلاں بھی بنا لواں، تاکہ اس مکان دے اندر میرا رہنا سوکھا ہو جائے، اس مکان دے اندر میرا جناب زندگی گزارنی سوکھی ہو جائے. او قبر والا مکان او دے واسطے کی تیاری کیتی، او دے واسطے کی فکر کیتی ہے. آئیے غور کرنا، توجہ کرنا. اے دنیا دے مقام تے ایسے نے نا جتے بندہ گیس نہ آندی ہوئے تے گوانڈیاں کولوں دھاری لے لیندا ہے، میٹر خراب ہو جائے تے نال دے گھر وچوں تار لا لیندا ہے. لیکن وہ قبر والا مکان، توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے میرے بندے اساں تینوں پیدا کیتا تے سونا بنایا، تیری تخلیق کیتی تے سونی کیتی. ثم انکم بعد ذالک لمیتون، ایک دن آنے تمہیں دنیا چھڑ کے چلا جانے. کنے ایسے نے جڑے اس مسجد اندر بیٹھے نے، کسے دا باپ اس دنیا تو چلا گیا، کسے دی ماں اس دنیا تو چلی گئی، کسے دے پرا جوانی اندر دنیا تو چلے گئے. کئی عورتاں ایسیاں جنہاں دے خامن جدائیاں دے گئے، کئی ایسے جناب رشتے دار جنہاں دے چاچے تائے جدائیاں دے گئے. حضرات ایک دن آنے اساں بھی اس جگہ نو چھڑ دانے اور پیغامیں جلا کے رہنا. اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. ہر چیز نے فنا ہو جانا، باقی رہنا تے صرف اللہ دا نام رہنا، بقایا رہنے. فنا نہیں تے اللہ دی ذات نو فنا نہیں، ہر چیز نو فنا ہے. اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. فرمایا اگر جان نے موت دا جام پینا ہے، اللہ فرماندے نے پھر پورا پورا ایک حساب کیتا جائے گا. نیکیاں دی جزا دیتی جائے گی تے برائیاں دی سزا دیتی جائے گی. او بندہ کامیاب ہو گیا جڑا جہنم تو بچا لیا گیا تے جنت دے اندر داخل کر دیتا گیا. وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. فرمایا دنیا تے دھوکے دا سامان ہے. اج تک دنیا نے کسے نال وفا کیتی،
किसे वफा किसे नाल दुनिया ने वफा नहीं कीती। जेड़ा आए दुनिया नू छड़ के चला गए, इथों बड़े बड़े चले गए ने। अल्लाह अकबर अगर रहना हुंदा ते पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इस कायनात दे अंदर हमेशा रहंदे। अल्लाह ने ते अपने पैगंबर नू भी फरमाया इन्नका मय्यितुन व इन्नहुम मय्यितून अफा इमित्ता फहुमुल खालिदून। मेरे पैगंबर भी इस जगह नू छोड़ करके चले गए, असां भी एक दिन दुनिया छोड़ करके चला जाने। मेरे भाई दुनिया दे अंदर अल्लाह ने मौका दिता है, ए दुनिया आखरत कमान वास्ते, ए दुनिया अपने आखरत दा घर बनान वास्ते, अपनी आखरत सवान वास्ते। ए दुनिया दारुल इब्तिला है, दारुल इम्तिहान है, तेरा इम्तिहान चलदा पिया है। दुनिया ते भावें 2 साल है, 4 साल है, 10 साल है, तेरे पेपर हुंदे पए ने, तेरा टेस्ट जारी है, तेरा इम्तिहान जारी है। उस दिन इम्तिहान मुकना है जिस दिन तेरिया सावां दियां डोरां ने टुट जाने। फिर अगे जाके कबर दे अंदर रिजल्ट अनाउंस होएगा, हशर दे अंदर रिजल्ट अनाउंस होएगा। ओदियां तैयारियां कर ले, कबर दियां तैयारियां कर ले, आखरत दियां तैयारियां कर ले। हुण बंदा दुनिया तो जा रही है, अल्लाह बड़े बड़े नाम कमाए ने, बड़ा बड़ा जनाबे दा नाम चलदा सी, बड़ा वड्डा ब्रांड सी, लेकिन दुनिया तो चला गया है। इधर सावां दियां डोरां टुट गईयां ने। सारी जिंदगी इन्हें अपना नाम बनाने वास्ते, अपना मकान बनाने वास्ते, अपना लिबास बनाने वास्ते इन्हें गुजार दी है। महल्ले दे अंदर मेरे वर्गा किसे दा नाम कोई नहीं, मेरे वर्गा किसे दा मकान कोई नहीं, मेरे वर्गा किसे दा लिबास कोई नहीं। अज दुनिया तो गया है, नाम भी बदल दिता गया है। आज दुनिया तो गया है, लिबास भी बदल दिता गया है। आज दुनिया तो गया है वो एक कनाल दी कोठी जिदे अंदर करोड़ा रुपया ला के एक एक वाशरूम ते 10-10 लाख रुपया ला दिता है। आज साइयों उस मकान विचों कढ़ के ते कब्रिस्तान दे अंदर छोटा जिहा गड़ा बना के उहदे अंदर दफना दिता है, जिन्नू कबर के आ जांदा है। अल्लाह को अकबर। फिर वफावां दे अंदाज बदल जाते ने, फिर मुहब्बतां दे अंदाज बदल जाते ने। सावां दे डोर टुटन दी देर है, ओ जड़े कहंदे सन पल भर भी तेरे बगैर नहीं गुजार सकते, हुण जनाजे ते खड़े ने ते कहंदे ने मौलवी जी जल्दी करो लेट हुंदी पई है, 1-2 मिनट दी देर भी बर्दाश्त नहीं कर सकते। जिन्ना वास्ते चौकां दे अंदर कई घंटे बहता रहा है, जिन्ना वास्ते 3-3 घंटे सैनमे दे अंदर फिल्म रल के वेंदा रहा है, जिन्ना वास्ते कई घंटियां दा सफर करके नरान कगान जांदा रहे। अज तेरे जनादे दे वेड़ दे अंदर 5 मिनट भी नहीं खड़े हो सकते, आवाज़ां कसन लग जांदे ने मौलवी जी होर भी बतेरे काम ने, जल्दी करो जनादा पढ़ा देवो। कोई जाएगा जनादा पढ़न तक तेरे नाल जाएगा, कोई जाएगा अल्लाह दी कसमें कब्रिस्तान तक तेरे नाल जाएगा, कोई जाएगा मिट्टियां पान तक नाल जाएगा। कई जनादा पढ़ के वापस आ जाएंगे, कई कबर दे अंदर उतार के वापस आ जाएंगे, कई जनाब दफना करके उत्ते मट्टी पा करके हाथ उठा करके दुआ करके हाथ झाड़ के कहेंगे ले यार इथों तक साडा कम सी, अगे तू जान ते तेरे ने कमाल जानन। अल्लाह को अकबर। वफावां दे अंदाज बदल गए ने, मुहब्बतां दे अंदाज बदल गए ने। मिट्टियां दे थले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है, किन्ने सानू रोना है। मुहब्बत दे अंदाज बदल गए ने। बड़े बड़े प्यार करने वाले, बड़ियां बड़ियां अकीदतां नशावर करने वाले हजरत जी तुहाडा जुमा नहीं सी सुनदे
تے ایک منٹ بھی کدی دل نہیں سی لگیا. اس باری تسی جمعہ پڑھان نہیں آئے تے چس نہیں آئی, اوہی مٹیاں پا کے بھول جان گے, دعا بھی نہیں کر دے. اللہ اکبر اللہ. اوے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا گھونا ہے, کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے, کنے سانو رونا ہے. جس دن اگلے جگان والی جاویں گا, اوے میٹ لیں گئے اکھیاں تے چٹا جوڑا پاویں. تیرے کیسے لگے دے میرے کیسے لگے دے, کول نہ کھلونا ہے, کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے, کنے سانو رونا ہے. اور قبرستان دے اندر قبراں آوازاں لگا کے کہندیاں نے, اساں وی نہیں رہنا سدا کبیرائیں کہندیاں, اساں وی نہیں رہنا سدا کبیرائیں کہندیاں. اے مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں ہو رہندیاں, قبراں دی مٹیاں نو سدا کنے ڈھونا ہے, قبراں دی مٹیاں نو سدا کنے ڈھونا ہے, کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے, کنے سانو رونا ہے. ہن دنیا تو چودھری صاحب جا رہے نے, سردار صاحب جا رہے نے, تے نال کی لے کے جا رہے نے. دنیا دے سب یاری سجن بیلی چھڈی جانا وا, اور رہندا سان جتے میں حویلی چھڈی جانا وا. اللہ جانے تیرے نالے, اللہ جانے میرے نالے, اگے کی گھونا ہے. کنے یاد کرنا تے انہیں سانو رونا ہے. اس قبر دیاں تیاریاں کل, اور بندہ قبر دے اندر چلا گئے. اللہ اکبر اللہ. جڑا تے فرما بردار بندے اللہ تعالیٰ یہ دے واسطے قبر نو جنت دا باغ بنا دے گا, جنت دا لباس مل جائے گا, جنت دا بستر مل جائے گا, جنت دیاں ٹھنڈیاں تے خوشبودار خواواں مل جان گیاں. تے جڑا باغی بندے حکم ہوئے گا, میرے فرشتیوں انج کرو نا انو جہنم دے اندروں بستر لے آ کے وچھا دیو. اللہ اکبر اللہ. تکیہ وی بستر دا, تلائی وی جناب جہنم دی اگ دی. اللہ اکبر اللہ. اے جڑا تکیہ اے وی جہنم دی اگ دا کھوئے گا, اے جڑا لباس ہوئے گا اے وی جہنم دی اگ دا کھوئے گا. اللہ اکبر اللہ. جہنم دی اگ ایسی اگ 7 سمندران دا پانی وی ڈالیا ڈے, اس اگ دی تپش تے گرمی ختم نہیں ہوندی. تے اس بندے دی کفیت کی بنے گی جنوں بستر بھی جہنم دی آگ دا, ادھا لباس بھی جہنم دی آگ دا. اے میرے برادر میرے محترم, اس قبر واسطے تیاری کر لیے. اے دنیا دی گرمی جدہ ٹمپریچر پاکستان دے اندر زیادہ تو زیادہ 44-45 ایسی کمریاں دے اندر بھی برداشت نہیں کر سکدا. تے وہ جہنم دی آگ دی تپش, وہ جدہ 7 سمندر پانی بھی آگ نہیں بجھا سکدے, وہ دے اندر کیویں برداشت کریں گا. اللہ اکبر. اور غار کرنا, نبی پاک نے فرمایا اینج کر کے جدوں اے لوگ انہوں دفنا کر کے واپس جاندے نا, اللہ اپنی قدرت دے نال مردے نو واپس جان والے دی قدمان دی آہٹ سنام دے. اے دی وجہ کیا ہے میں بات سمجھانا چاہنا, بات نو طول نہیں دینا چاہتا. اے میں 10-15 منٹان دے اندر گل مکائیے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, نبی پاک علیہ السلام نے فرمایا اے جدوں دفنا کے دعا کر کے لوگ واپس جاندے نے, اللہ انہاں واپس جان والے دی قدماں دی آگٹ اے جڑی میتیں قبر دے اندر لیٹیا ہویا بندہ انہوں سناندے نے. او دی وجہ کی ہے اللہ سمجھانا چاہندے نے. ویکھ لے جنہ واسطے ڈکیٹیاں کرداری ہے, اے ویکھ لے جنہ واسطے یتیماں دا مال کھانداری ہے, اے ویکھ لے جنہ دل
پیچھے لگ کے نمازاں چھڑیاں ہی اے ویکھ لے جنہاں دے پیچھے لگ کے مسجد تو دور چلا گئے ہڈ تینوں کلیاں قبرستان چھڑ کے جا رہے نے تیرے نال کسے نے وفا نہیں کی تھی میرے ویر اگر قبر دے اندر کوئی چیز تیرے کام آئے گی رب دا قرآن کام آئے گا یا تیرے نیک اعمال کام آن گے قبر دے اندر کوئی رشتہ داری کام آنی ہے اولاد نے کام آنا ایتھے ڈکیٹیاں کر کے دو نمبریاں کر کے کام تول کے لوگاں دا حق کھا کے کھو کے تیاں پتراں نو رجائی جانا ہے قبر دے اندر حساب مینوں تینوں دینا پینا ہے اے بچیاں کوئی نہیں دینا یہ تے پچھوں کو کردہ منگن بھی آ گیا تو نہ کہنا جا قبر پٹ لو اسی نہیں دے سکتے انج دے بھی بدبخت ہے گے نے تے کی فائدہ دو نمبریاں کرم دا کی فائدہ دھوکھے کرم دا اللہ دن رات ہی کوئی کام ہے دنیا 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 اللہ جے کہیے نماز پڑھ لو درجی کی کریے سر کھرکن دا ٹائم کوئی نہیں اور جدے کو نماز دا ٹائم کوئی نہیں وہ دے نال وڈا بد نصیب انسان کوئی نہیں وہ دی قادی زندگی ہے جدے کو نماز دا ٹائم کوئی نہیں وہ کیسا انسان ہے اللہ اکبر اللہ جدے کو رب رسول واسطے ٹائم کوئی نہیں جدے دل دے اندر اللہ رسول دی محبت کوئی نہیں وہ کادا انسان ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے انج کر کے میں مختصر کر رہی ہوں انج قبر دیاں دیواراں مل جان گیاں ادھر دیاں پسڑیاں ادھر ادھر دیاں پسڑیاں ادھر اللہ دنیا تے چوٹ لگ جانا تے پسڑیاں تے ماڑی جی سٹ لگ جائے تے بندہ آرام نہ لیٹ نہیں سکدا لیٹ سکدا ہے ایک منٹ آرام نہ نہیں بندہ لیٹ سکدا کیونکہ یہ تکلیف اتنی زیادہ ہوندی ہے تے قبر انج کر کے کٹے گی باغی بندے نو نافرمان بندے نو ادھر لیاں پسلیاں ادھر ادھر لیاں ادھر میرے بھائی اس تکلیف دا سامنا کر سکنا ہے تے مرضی دی زندگی گزار ورنہ رب تے رب دے رسول دا فرما بردار بن جا اللہ دے رسول دا باغی نہ بن اللہ دے رسول دا نافرمان نہ بن اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا نیک بندہ اللہ دا فرما بردار بندہ اللہ دے کہنے منن والا رب رسول دا کہنا منن والا ایدی قبر جنت دا باغ بن جائے گی نافرمان باغی بندہ ایدی قبر جہنم دا گڑا بن جائے گی دعوت دینا چاہنا کر یاد قبر دیاں کندانو رکھ یاد کفن دیاں بندانو کر یاد قبر دیاں کندانو رکھ یاد کفن دیاں بندانو او چھڈ جانی زن فرزمدانو پڑھ لا الہ الا اللہ اور نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا مغل منارے آنے اور چھپ جانا ہی چنا تارنی آنے پڑھ لا الہ الا اللہ اے موت کسے نو نہ چھوڑ دیے چون چون کے کلیاں توڑ دیے مکھ پیاری آمدائے موڑ دیے پڑھ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ مر جانا جہان چھڑ جانے قبر دا سامنا کرنا پڑے کیویں دی زندگی گزارنی چاہیے ایک واقعہ بیان کر کے بات ختم کرنا چاہنا ماں نبی پاک علیہ السلام تشریف فرما ایک عربی بندہ دیہاتی بندہ میرے پیغمبر دے کول آیا آپ دیہات تے بیعت کیتی ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اپنے علاقے وچ واپس چلا گیا میرے پیغمبر علیہ السلام دے نال جہاد بھی کیتے ہیں نبی پاک علیہ السلام نو ایک جنگ دے اندروں مال غنیمت ملی ہے رحمت کائنات علیہ السلام نے اس مال دا حصہ تقسیم کیتا ہے تے اے دے ساتھیاں دے ذریعے نبی پاک نے مال غنیمت اپنے اس یار تک پہنچا دیتا نبی پاک علیہ السلام دے صحابی کولے جدوں نبی پاک علیہ السلام دے یار مال لے کے پہنچے نا جو مال نال لیے میرے پیغمبر علیہ
सलातो वसलाम दे कोल आ गया, कहंदा सोहणियो माल तुसी भेजे। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हाँ यार ये तेरा हक सी, माले गनीमत दिनों तेरे तक पहुँचा दिता है। सहाबी ने जरा जवाब दिता अल्लाह दी कसम सोने दे पानी दे लिखण दे काबल है। नबी पाक दे सहाबी कहंदे ने सोहणियो मैं तुहाडे हाथ ते बैत माल लैण वास्ते नहीं कीती, बल्कि अपने गले वाले इशारा करके कहंदे ने सोहणियो इत्थे तीर खा के शहीद हो के जन्नत दा हकदार बनवा से कलमा पढ़िया है। अल्लाह इत्थे एक होर भी गल सुन लो, कई बेईमान है काले दिल वाले कालियां जुबाना वाले ते गंदे अकीदे दे मालक कहंदे ने सहाबा ने माद अल्लाह कलमा पढ़िया सी ते लालच दे अंदर पढ़िया सी। सहाबा कलमा पढ़िया सी माद अल्लाह दुनिया दे माल दी खातर कलमा पढ़िया सी। नबी पाक दा सहाबी माल वापस करना आया ते कहंदा सोहणियो मैं माल वास्ते कलमा नहीं सी पढ़िया, मैं ते सोहणिया अल्लाह दे रस्ते दे अंदर शहीद हो के जन्नत हासिल करने वास्ते कलमा पढ़िया सी। अल्लाहु अकबर। ये नबी पाक दे सहाबा दा जज्बा सी। गल नबी पाक दे यारां दी आई है, दो जुमले सुना देवां। आका चन्न ते सहाबा तारे, उची को सुभान अल्लाह। आका चन्न ते सहाबा तारे, तारे ने ओ जन्नती सारे। आका चन्न ते सहाबा तारे, तारे ने ओ जन्नती सारे। करदाए कुरआन इशारे, करदाए कुरआन इशारे, बड़ियां उच्चियां हस्तियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दिया ने। सहाबा ते रब राजी है तां बोल के दस दिया ने। आका चन्न ते सहाबा तारे, तारे ने ओ जन्नती सारे। करदाए कुरआन इशारे, करदाए कुरआन इशारे, बड़ियां उच्चियां हस्तियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दिया ने। रब दी खातर नबी दी खातिर, रब दी खातिर नबी दी खातिर सूलियां ते चढ़ गए ने। आहद आहद दी सदा नी छड़ी, कोलियां ते सड़ गए ने। रब दी खातिर नबी दी खातिर सूलियां ते चढ़ गए ने। आहद अगद दी सदा नी छड़ी, कोलियां ते सड़ गए ने। कद सुन के आगट कदमां दी विच, सुन के आगट कदमां दी विच जन्नती हूरां हसदियां ने। सुन के आगट कदमां दी विच जन्नती हूरां हसदियां ने। सहाबा ते रब राजी है तां बोल के दस दिया ने। नबी पाक दे यार पता की कहंदे ने सोहणियो मैं कलमा माल लैण वास्ते नहीं पढ़िया, बल्कि जान देन वास्ते कलमा पढ़िया। सदके जावा कुर्बान जावा। मेरे पैगंबर सलातो वसलाम फरमांदे ने ओ प्यारे जे तू अपनी गल दे अंदर सच्चा है ते अल्लाह तेरे नाल सच्चियां वाला सलूक करेगा। और नबी पाक ने सलातो वसलाम दे यार जिहाद वास्ते निकले ने, ये भी सहाबी निकले आए, जांदे जामे शहादत नोश कर गए। मेरे पैगंबर नू पता चलिया ना रहमत कायनात सलातो वसलाम ने इस सहाबी नू वेखिया। आप फरमांदे ने मेरे सहाबा ते ओ कोई जवान है जड़ा कहंदा सी मैं शहीद होने वास्ते कलमा पढ़िया जी सुनिया। नबी पाक सलातो वसलाम ने अपना जुब्बा उतारिए सहाबी नू पहना दिता है। अल्लाह अकबर। आपने जनाजा पढ़ाया। मेरे पैगंबर सलातो वसलाम ने दुआ की थी अल्लाह सोनिया तेरा बंदा तेरे रस्ते के अंदर निकले तेरी खातर। अल्लाह लड़दा लड़दा जामे शहादत नोश कर गए, अल्लाह शहीद हो गए। एदी शहादत दियां गवाइयां मैं मुहम्मद देना वा।
ایدی شہادت دیاں گوائیاں میں محمد دینا صلی اللہ علیہ وسلم. اے لوگ سن جنہ دنیا دی حقیقت نو سمجھیا سی، جنہ دی نظر دے اندر دنیا دی حیثیت سی کہ دنیا عارضی ہے، پتہ نہیں کیڑے ویلے مک جانی ہے. دعا کرو اللہ سانوں بھی دنیا دی حقیقت نو سمجھن دی توفیق عطا فرمائے. باتاں بڑیاں کرن والیاں، درخواست ایک ہوئی ہے میرے بھائی، اے دنیا عارضی ہے، دار العمل ہے، دار الامتحان ہے، دار الابتلاء ہے، امتحان دا کارے، اے ازمیشاں دا کارے. اس دنیا تے رہ کے اپنی آخرت نو جنی بھی سواران گے اتنی تھوڑی ہے. آؤ 5 وقت دے نمازی بن جائیے، اکھاں دے اندر شرم و حیا پیدا کر لیے، عقیدہ توحید تے پکے ہو جائیے، سنت دے مطابق زندگی بسر کریے. اللہ دی قسم جدوں نیکی کر دیاں موت آئے گی، پھر آواز آئے گی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. قبر دا منظر بیان کریے، حشر دا منظر بیان کریے، بڑا وقت درکار ہے. پیغام ایک ہوئیے اللہ تعالیٰ میں نو تو انو قبر حشر دی تیاری کرم دی توفیق عطا فرمائے. 24 گھنٹیاں دے اندر کوئی قبر دا بھی حصہ رکھ لے، کوئی حشر دا بھی حصہ رکھ لے، انہوں یاد کر کے کوئی ایسی بھی نیکی کر لیا کر. اور یاد رکھنا اے جڑی جہنم دی آگے نا، اے 7 سمندر بھی یہ دی آگ نو نہیں بجا سکدے. لیکن اللہ فرماندے نے سونیاں تیرا امتی میرے سامنے آ کے اپنی اکھ وچوں چھوٹا جہا آنسو کھڑ کے اے آنسو اے دیاں پلکاں تے بعد دندر پہنچے گا، اے دے رخساراں تے پہنچ کے اے صاحب بعد دندر کرے گا، میں دی زندگی دے گناہاں نو معاف پہلے کر چھڑا. آئیے جو گزر گئی سو گزر گئی، اپنے گناہاں دی اللہ کو معافی منگیے. اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. بھائی مختار صاحب انہاں دی چاچی جان، بھائی محمد کاشف صاحب انہاں دی مامی محترمہ پچھلے دنوں وفات پا گئیاں، اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے، جنت الفردوس دندر اللہ مقام عطا فرمائے. اور ساڈا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے. اچھا بھی تھکے دے نہیں بیٹھے. جے ٹر گئی ہے قبر اندر او جلے آمان نہیں لبنی، او یارا مان نہیں لبنی. جے ٹر گئی ہے قبر اندر او ویرا مان نہیں لبنی، او یارا مان نہیں لبنی. اے ہو جئی ٹھنڈی تے مٹھی کتے وی چھان نہیں لبنی، او یارا ماں نہیں لبنی. جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی. جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی. تو روویں گا قبر تے بے، تو روویں گا قبر تے بے، اگوں پھر گا نہیں لبنی، یارا ماں نہیں لبنی. رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا، رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا. غماں تو سر چھپاون لئی کتے وی تھان نہیں لبنی، یارا ماں نہیں لبنی. لکیان بغاراں وچ گلشن مالی باغ دے مکھ پر تاونا نہیں، واج مارنی نہیں کسے ماں وانگوں، پت کہہ کے کسے گل لاونا نہیں. تے جویں لاڈ لڈائے نے ماں پیاری،
انج لاڈ کسے بھی لڈاونا نہیں دل روندا رہندا تاں پارو جان والے نے مڑ کے آونا نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ہر ماڑی تاں تو ماواں یارو روک دیاں مندہ منہ وچوں بول جے نکلے ٹوک دیاں ہر ماڑی تھاں تو ماواں یارو روک دیاں مندہ منہ وچوں نکلے بولتے ٹوک دیاں اور کسے تو انج سلاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں اور پتر پاویں لک جگان چومندے نے ماواں آکھن پھر بھی سب تو چنگے نے اور کسے تو انج وفاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں رب ارحمہما کما ربیانا صغیرا میرے سمیت جنہاں دے ماپے فوت ہو گئے یا اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بڑا جنہاں دے زندہ نے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرما سبحانک اللہم و بحمدک اشہد اللہ الہ الا انت استغفرک و اتوب الیک الحمدللہ رب العالمین الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا ولم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما میرے اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑھے فلسطینی بھائیاں دی مدد فرما یا اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما میرے اللہ 12-13 ہزار دے قریب بچے بچیاں عورتاں خواتین یا اللہ جوان بزرگ جام شہادت نوش فرما چکے نے اللہ شہدائے فلسطین دیاں شہادتاں قبول فرما میرے اللہ ساڑھے انہاں مظلوم بھائیاں دی مدد فرما یا اللہ ایتھے 2 لاشاں ایک کار دندرو ایک محلے دندرو کٹھیاں اٹھ جان اللہ پورے علاقے دندر کو حرام برپا ہو جاندہ ہے یا اللہ اتھے کران دے کار تباہ ہو گئے میرے اللہ انہاں اپنے مظلوم بندیاں دی مدد فرما یا اللہ اسلامی حکمران 57 اسلامی ممالک دے حکمران بے حس ہو چکے نے اللہ کو اپنے ابابیلاں دا لشکر پیج کے انہاں دی مدد فرما یا اللہ آسمانہ تو کوئی فرشتے پیج کے انہاں مظلومہ دی مدد فرما میرے اللہ انہاں دے درد انہاں دی تکلیف انہاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں اللہ جنگاں دے بھی کو اصول ہوندے نے انہاں ظالمہ ہسپتال بھی تباہ کر دیتے ایمبولیساں بھی تباہ کر دیتیاں زخمہ دنال چور فلسطینی یا اللہ پوری دنیا دے مسلمانوں پکار رہنے اللہ تو اپنے غیب دے خزانے چونا اپنے بندیاں دی مدد فرما یا اللہ مسجد اقصی دے چوکی داران دی مدد فرما یا اللہ مسجد اقصی دے پہرے داران دی مدد فرما یا اللہ مسجد اقصی نو آزادی عطا فرما یا اللہ غزہ دا میدان اسرائیل دے یہودیاں واسطے قبرستان بڑھا دے میرے اللہ غزہ دا میدان اسرائیل دے یہودی بدماشاں گنڈیاں دہشت گرداں واسطے قبرستان بڑھا دے میرے اللہ انہوں نے صفحہ ہستی تو مٹا دے میرے اللہ اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما یا اللہ اسرائیل دے یہودی گنڈیاں نو تباہ و برباد فرما میرے اللہ اسرائیل دے یہودی دہشت گرداں نو تباہ و برباد فرما میرے اللہ مسجد اقصی نو آزادی عطا فرما
حماس دے مجاہدین دی یا اللہ مدد فرما، یا اللہ حماس دے مجاہدین دی مدد فرما، میرے اللہ عالم اسلام دی مدد فرما، کفر نو نیست و نابود فرما، یا اللہ ساڑھے جتنے بھی پیارے فوت ہو گئے سب دی مغفرت فرما، یا اللہ بھائی مختار صاحب انہاں دی چچی محترمہ، بھائی محمد کاشف صاحب انہاں دی مامی محترمہ، یا اللہ انہاں دی مغفرت فرما، انہاں نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما، میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے یا اللہ انہاں دی قبراں جنت دے باغ بڑھا، اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے یا اللہ سب دی مغفرت فرما، اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ، اللہم ادخلہم الجنت الفردوس، اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ، یا اللہ زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما، خاتمہ بالخیر فرما، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔